آخوا بلا کلا سلام ہی نہیں سونے او خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں بھی سنا دینا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا او پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے غوٹاں تے امی جان دا نام آیا جبریل دے غوٹاں تے امی جان دا نام آیا خاتون اول لئی جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما أو كما قال الله تعالى في مقام آخر النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجهم أمهاتهم آمين دلال جیا ہوئے اس پہ مثال جیا ہوئے گا اس پہ مثال جیا ہوئے گا آمین دلال جیا کون ہوئے گا اس بے مثال جیا کون ہوئے گا اس بے مثال جیا کون ہوئے گا حجر و شجر جنوں کرن سلامیاں نوری جس سونے دیا کرن غلامیاں حجر و شجر جنوں دیوڑ سلامیاں نوری جس سونے دیا کرن غلامیاں اس با کمال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا آمین دلال جیا کون ہوئے گا آمین دلال جیا کون ہوئے گا دلگا رسول تے
صدیقہ بیٹی صدیق دی محبوب دی رفیقہ دلتا رسول دے دلتن صدیقہ بیٹی صدیق دی تے محبوب دی رفیقہ کرائیں گے مثال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا عرشد کتنا بلند علی شان کعبے اتے چڑھ کے دیتی جے صدانے حبشی بلال جیا کون ہوئے گا حبشی بلال جیا کون ہوئے گا اس پہ مثال جیا کون ہوئے گا اس پہ مثال جیا کون ہوئے گا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار سامعین سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھی معزز احترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں و بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے سارے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بنائے جو میں بیان کرا اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت کے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے زیوکار سامعین و سامعات قرآن پاک دی سورہ احزاب دیاں دو آیات خطبے کے اندر تلاوت کرن دی سعادت دو مقام تو حاصل کی تھی اللہ تعالیٰ نے ان آیات کے اندر نبی پاک علیہ السلام دیاں بیویاں دا ازواج مطہرات دا تذکرہ فرمایا میاں بیوی دا رشتہ اللہ کی طرفوں وجعل بینکم مودۃ و رحمہ رحمت اور محبت کا رشتہ اور نبی پاک علیہ السلام کا ارشاد گرامی ہے تنکح المرأۃ لأربع ولمالها ولجمالها ولحسبها ولدینها عورت دے نکاح چار چیزاں کی وجہ کر کے کیتا جاتا ہے وہ دا مال ویک کے وہ دا جمال ویک کے وہ دا حسب ویک کے وہ دا دین ویک کے تے آپ نے اپنے صحابی کو فرمایا میرے صحابی اگر ان چارہ چیزاں دنوں انتخاب کرنا پہ تے دین دا انتخاب کرنا نبی پاک علیہ السلام جو اپنی زبان وچوں کہندے نے وہ میرے پیغمبر دی زبان اللہ دی وحی نال بول دی تے نبی پاک علیہ السلام رب دی وحی دے مخالف کوئی کام کر دے نبی پاک علیہ السلام اللہ دی وحی دے مقابل کوئی کام کر دے نہیں کر دے یہ تو پتہ چل رہا ہے کہ نبی پاک علیہ السلام دیاں 11 بیویاں کنیاں 11 یا 13 دو لوڑیاں انہاں نوں نبی پاک دیاں بیویاں اندر شمار کیتا جاندا ہے آپ دیاں 11 یا 13 بیویاں نبی پاک نے اپنے واسطے انہاں دا انتخاب کیتا ہے تے حدیث دی روشنی دے اندر نبی پاک نے دین نو مد نظر رکھ دیا ہوا کیتا یہ تو پتہ چل دے
کہ نبی پاک دیا ساریا بیویاں دیندار نے. سونے دیا ساریا بیویاں کئی بے ایمان اعتراض کرتے نبی پاک دے گھرانے تے. نبی پاک دے اہل بیت دے بارے طرح طرح دیاں گلاں کردے نے. صرف جی 4-5 نبی پاک دے اہل بیت نے, باقی کوئی نبی پاک دے اہل بیت دے اندر شامل نہیں. اصل بیوی نہ ہوئے تے گھر بندا ہے بیوی نال. بیت گھر نو کہندے نے تے اہل والیاں نو گھر والے. تے گھر نو بندا ہے جدوں گھر دے اندر بیوی آ جائے. حضرات اہل بیت دے اندر شب تو پہلا بیویاں شامل نے. اور قرآن پاک سورہ احزاب دے اندر اللہ تعالی نے جڑیاں آیات نازل کیتیاں نے اے دے اندر نبی پاک دیاں بیویاں دا تذکرہ فرمائے. حضرات ان عظیم ہستیاں جڑیاں صالحات بھی نے, مومنات بھی نے, طیبات بھی نے, طاہرات بھی نے, نبی پاک دیاں ازواج نے. آپ دے عقد دے اندر آئیاں, نبی پاک دے بستر ہٹائے, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خلوت ویکھی, نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اداواں ویکھیاں, نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت اظہار کیتا. اور سب تو بڑی گل ہے قرآن پاک کہندا ہے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً, میاں بیوی دا رشتہ محبت دا تے رحمت دا رشتہ ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنیاں بیویاں محبت کیتی. نبی پاک دیاں بیویاں نے اپنے خامن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی کے اندر محبت کیتی. اتنی محبت کیتی نبی پاک اس دنیا تو چلے نہیں گئے. رحمت کائنات دیاں بیویاں نے اس محبت دے دامن نو چھوڑیا نہیں, بلکہ اللہ تعالیٰ نے مومناں نو منع کر دیتا ہے کہ میرے نبی دے دنیا تے جان تو بعد تسی انہاں نال نکاح کر سکدے. کیوں پابندی لائیے بڑی وڈی گل جے. اللہ دسنا چاہتے نے اور کائنات دے لوگوں اے جڑیاں دنیا تے میرے نبی دیاں بیویاں نے اے جنت وچ بھی میرے محمد دیاں بیویاں نے. اللہ اکبر. اللہ عظیم ہستیاں جنہاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا, اور اللہ تعالی نے انہاں دے اعزازات بیان کیتے. نبی پاک دیاں بیویاں دے ازواج مطہرات دے کچھ فضائل اجتماعی نے, کچھ انفرادی نے. پہلے اجتماعی ذکر کرنے ہیں, پھر انشاءاللہ انفرادی ذکر کرنے ہیں. توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم. فرمایا نبی پاک علیہ السلام مومنان جان تو زیادہ عزیز نے. مومن نبی پاک علیہ السلام نال اپنی جاناں تو ود کے پیار کردے نے. نبی پاک علیہ السلام دے نال مومناں دی محبت اپنی جاناں تو زیادہ. وازواجهم امہاتهم, نبی پاک دیاں بیویاں مومناں دیاں ماں لگدیاں نے. چھٹی دا خدیجہ مومناں دی ماں نے, چھٹی دا سودا مومناں دی ماں نے, چھٹی دا عائشہ مومناں دی ماں نے, حضرت حفصہ مومنہ دی ماں نے, حضرت زینب بنت خزیمہ مومنہ دی ماں نے, حضرت زینب بنت جاش مومنہ دی ماں نے, ام حبیبہ مومنہ دی ماں نے, چھٹی دا ام سلمہ مومنہ دی ماں نے, چھٹی دا جویریہ مومنہ دی ماں نے, چھٹی دا ماریہ قبطیہ مومنہ دی ماں نے, چھٹی دا ریحانہ مومنہ دی ماں نے. میرے پیغمبر دیاں تمام بیویاں مومنہ دیاں ماں لگ دیاں نے. النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم. فرمایا نبی دیاں بیویاں مومنہ دیاں ماں اللہ دی امتیاں دا تے نبی پاک دیاں بیویاں دا ماں بیٹے والا رشتہ بڑھا دیتا ہے. گل کی ہے رات گل سمجھن والی جے. اللہ
اللہ سمجھانا چاہتے ہیں خواتین دے اندروں بندے دی نظر دے اندر سب تو مقدس رشتہ ماں والا ہویا کردا ہے سب تو قریبی تے پیار والا رشتہ ماں والا ہویا کردا ہے خواتین دے اندروں سب تو عزت والا رشتہ احترام والا رشتہ خواتین دے اندروں ماں دا ہویا کردے اللہ فرماندے نے کائنات دے لوگ تہاڈیاں ماواں نے انہاں دا احترام تے کرنا ہی کرنا ہے تے انہاں دا بھی احترام کرنا ہے جنہاں نوں میں رب نے تہاڈیاں ماواں بنا دیتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم نبی پاک دیاں بیویاں مومناں دیاں ماواں ایک دن ایک بندہ ماں دی عائشہ رضی اللہ تعالی عنہا نوں کہن لگا ماں جی فلاں بندہ کہندا میں عائشہ نوں ماں نہیں مندا تے ماں عائشہ کہندیاں نوں ٹھیک کہندا ہے میں مومناں دی ماں میں مومناں دی ماں میں مومناں دی ماں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم پہلا اعداد نبی پاک دیاں بیویاں دا ہر مومن دی نظر دے اندر انہاں دا احترام ہے تے میں اکثر کہندا ہوندا وا جڑا نبی پاک دیاں بیویاں نوں اپنیاں ماواں نہیں مندا میں انہاں نوں مومن نہیں جے مندا کیونکہ قرآن دا فیصلہ سونے دیاں بیویاں مومناں دیاں ماواں دوسرا مقام تے دوسرا اعزاز نبی پاک دیاں بیویاں دا فرمایا یا نساء النبی لستن کاخد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا صدقے جاواں قربان جاواں اللہ تعالی نے نبی پاک دے گھرانے دا اپنیاں بیویاں دا تذکرہ کردیاں فرمایا یا نساء النبی رب کائنات تے رب نے نبی پاک دیاں بیویاں نوں مخاطب کیتا فرمایا یا نساء النبی اے نبی دیو بیویو اے نبی دیو گھر والیو اے نبی دے گھرم دے اندر آن والیو لستن کاخد من النساء پوری کائنات دے اندر تواڈے ورگی ایک عورت بھی کوئی نہیں تواڈے ورگی ایک عورت بھی کوئی نہیں مطلب جڑا مقام تانوں ملیا ہے دنیا دے اندر کسی اور عورت نوں نہیں ملیا جڑی عزت تانوں ملی ہے دنیا دے اندر کسی اور نوں نہیں ملی کیوں تسی امام الانبیاء دیاں بیویاں بڑیاں نے تسی ختم نبوت دے تاج وردیاں بیویاں بڑیاں نے تسی پوری کائنات دے امام دیاں بیویاں بڑیاں نے یا نساء النبی لستن کاخد من النساء اللہ تعالی نے نبی دا لفظ استعمال کیتا ہے نبی تے اور بھی بڑے آئے نے پر باقی نبی تے ساڈا نبی باقی نبی تے ساڈا نبی فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین باقی نبی تے ساڈا نبی انا خاتم النبیین لا
نبی آبادی لا نبی آبادی جویں نبوت دا منصب اونچا ہے اے نبی پاک دے گھرانے دا منصب بھی اونچا ہے میرے پیغمبر دیاں بیویاں دا مقام ہی اعلی ہے یا نساء النبی لستن کاحد من النساء فرمایا نبی دیو بیویوں تواڈے ورگی کوئی نہیں اللہ اکبر اللہ تیسرا اعداد نبی پاک دیاں بیویاں دا اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا سی رابطہ کر لے نبی تے اگلے بیت تو ہر قسم دی غلاظت نجاست تے گندگی نو دور کر دیتا جے انہاں نو پاک کر دیتا جے کمال دا پاک کرنا تے رب جس کم دا ارادہ کر دے او کم ہو جاندا جے انہیں تو پتہ لگدا ہے نبی دیاں بیویاں پاک نے میرے پیغمبر دا گھرانہ پاک ہے ازواج مطہرات پاک نے ساڈیاں ماں پاک نے نبی دیاں بیویاں ساڈیاں ماں پاک نے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں چوتھے ذات دی گل سنانا نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ تعالی نے بڑیاں ساریاں فتوحات عطا کر دتیاں نے ہے کر کے مدینے دے اندر مال دولت دی ریل پھیل ہو گئی ہے صحابہ جڑے کل ایک رنگ دی روٹی تو پریشان سڑ اج گھراں دے اندر سونے چاندی دے ڈھیر لگ گئے نے وجہ کی ہے میدان مقتل دے اندر نکلے نے کافر نال جہاد کیتے اللہ تعالی نے وافر مقدار نال مال غنیمت عطا کر دیتا ہے ادھر جناب مدینے دے گھراں دے اندر خواتین مہاجر انصار انہاں دے گھراں دے اندر مال و دولت دی جناب ریل پہ نے نبی پاک دیاں بیویاں ایک دن اکٹھیاں ہو کے آ گئیاں محبوب جی سانوں ہی دنیا دیاں دولتاں چاہیدیاں نے سانوں ہی دنیا دا مال و زر چاہیدا ہے سانوں ہی دنیا دا سونا چاندی چاہیدا ہے حالانکہ نبی پاک دیاں بیویاں نے معاشرہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے ساڈے گھر دے اندر دو مہینے تک چولہے دے اندر اگ نہیں سی بڑھیا کر دی اللہ کو کھجوراں کھا کے گزارا کر دے پانی پی کے گزارا کر دے قدم قدم تے تک سکھ دے اندر میرے پیغمبر دا ساتھ دین والیاں اج مدینے دے گھراں دے اندر جدوں سونا چاندی تے دولت ویکھیا نا نبی پاک تے گت ادا کر دیتا ہے میرے پیغمبر نو کہندیاں نے سنیو ساڈا بھی تھوڑا جا خرچہ ودا دیو سنیو سانو ہی کچھ چاندی تے سونا لیا دیو تے میرے پیغمبر نو دنیا دی دولت پسند نہیں میرے پیغمبر دنیا دی دولت نال پیار نہیں کردے آپ تے دعا کریا کردے اللہم احیینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ مینوں زندہ رکھی تے ماڑے ماڑے غریباں بندیاں دے اندر اللہ مینوں موت آئے تے ماڑے تے غریباں بندیاں دے اندر ہی آئے اللہ میں قیامت والے دن اٹھایا جاواں تے غریباں دن اٹھایا جاواں ایتھے ایک درخواست کراں گا بس بات مدنی مسجد دے اندر آن والیا ایتھے تو پتہ چلدا رب دی نظر دے اندر بھی دنیا دی دولت دی اہمیت کوئی نہیں رب دے رسول دی نظر دے اندر بھی دنیا دی اہمیت کوئی نہیں اسی دنیا نال پیار کرنے رب دے رسول دے نظر دے اندر دنیا دی کوئی اہمیت نہیں اج تقاضا آئے میرے پیغمبر دے گھر دے اندر آپ دیاں بیویاں نے تقاضا کیتا ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے گل چنگی نہیں لگی ہن میریاں بیویاں تے دنیا دی دولت دا تقاضا کرن میرے پیغمبر نے اج کر کے اپنیاں بیویاں تو علیحدگی اختیار کر لیے ایک مہینے واسطے میرے پیغمبر الگ ہو گئے نہیں ادھر اللہ تعالی نے 29 دن بعد اپنا قرآن نازل فرما دیتا ہے اللہ فرماتے ہیں یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن
وأسرحكن سراحا جميلا وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة وإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما. اللہ فرماتے ہیں سونےو جاؤ اپنیاں بیویاں نو پوچھ لو، اپنیاں بیویاں نو کہہ دیو اگر دنیا دیاں دولتاں چاہیدیاں نے، دنیا دا مال لے لو تے میرے نالوں علیحدہ ہو جاؤ، اگر رب دے رسول دیاں محبتاں چاہیدیاں نے پھر اللہ تعالیٰ نے تواڈے واسطے اجر عظیم تیار کیتا ہے. میرے پیغمبر 29 دن بعد ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر دے اندر آئے. آپ فرماتے ہیں عائشہ اللہ نے تواڈے بارے فیصلہ جاری کر دیتا ہے، اللہ نے تواڈا فیصلہ کر دیتا ہے. ہائے صدقے جاؤ ماں عائشہ دی محبت تو، ہائے قربان جاؤ ماں عائشہ دے پیار تو. میرے پیغمبر دی بیوی کہندیاں نے محبوب جی تسی تے ایک مہینے دا کہہ کے گئے سو ہل تک تے 29 دن گزرے نے. اللہ اکبر، کیلنڈر دا دور کوئی نہیں، موبائل دا دور کوئی نہیں، کائنات دے لوگو یہ تو پتہ لگتا ہے ماں عائشہ نے ایک ایک دن گن کے گزارے میرے پیغمبر دی جدائی دے اندر، ایک ایک دن گزارے میرے پیغمبر دی محبت دے اندر. کہدیاں نے محبوب جی باقی گل بات دے اندر ایت سن مہینہ پورا نہیں ہویا ایک دن پہلے آ گئے. میرے پیغمبر فرماتے ہیں عائشہ یہ مہینہ کدی 29 دا ہوندا ہے تے کدی 30 دا ہوندا ہے. شیر نکال لکھتے ہیں وہ مہینہ واقعی 29 دنوں دا ہویا. آپ فرماتے ہیں عائشہ انہاں دونوں چیزاں جو پسند کر لے، یا دنیا دا مال پسند کر لے یا آمینہ دا لال پسند کر لے. اماں میں تیری عظمت تو صدقے جاواں، ماں عائشہ تیری نبی پاک نال محبت تو صدقے جاواں. نالے میرے پیغمبر فرماتے ہیں عائشہ انہاں دونوں چیزاں چوں ایک چیز دا انتخاب کر لے تے عائشہ انتخاب کرن تو پہلو اپنے بابا ابو بکر نال مشورہ کر لینا، اپنے بابا ابو بکر نال مشورہ کر لینا. تے ماں عائشہ فورن بولیاں کہندیاں نے سونےو تہاڈی ذات دے معاملے دے اندر مینوں اپنے بابا نال بھی مشورہ کرن دی لوڑ کوئی نہیں. مینوں دنیا دا مال نہیں چاہیدا، مینوں آمینہ دا لال چاہیدا ہے. مینوں دنیا دا مال نہیں چاہیدا، مینوں آمینہ دا لال چاہیدا ہے. ایک گل کراں محبت دی اگر فتوا نہ لگے موبائل گھر آئیدا. کائنات رب نے جواب ایسا پسند آیا اللہ تعالی نے اما عائشہ دے حجرے نو جنت دا ٹکڑا بنا دیتا. اللہ فرماتے نے عائشہ تو دنیا دے مال نو ٹھکرا کے آمینہ دے لال نو سینے لگائے، آمینہ دے لال محبت دے وفا دی امدا کر دیتی ہے. چاک قیامت تک محمد نو تیرے حجرے دے اندر سوا دیتا ہے. اللہ اکبر. ماں عائشہ نے انتخاب کیتا کدا آمینہ دے لال دا، کدا آمینہ دے لال دا صلی اللہ علیہ وسلم. یہ تو پتہ چل دے نبی پاک دیاں بیویاں انہاں دی نظر دے اندر نبی پاک دے مقابلے دے اندر دنیا دی دولت دی کو حیثیت، دنیا دی دولت دی کو حیثیت نہیں. اللہ اکبر. جڑا جواب ماں عائشہ دا وہی جواب نبی پاک دیاں دوسریاں بیویاں دا. رب نو یہ جواب پتہ کتنا پسند آیا. نبی پاک دیاں بیویاں کہندیاں نے سونے ہو اسی کی کرنی ہے دنیا دی دولت جے تساں دا ساتھ نہ ملے. نبی پاک نال ود کے ساتھ سونا کدا ہو سکدا ہے. کائنات دے رب نو نبی پاک دیاں بیویاں دا اے جواب دے عمل ایڈا چنگا لگیا اللہ نے قرآن نازل کیتا. سنیا جے حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا
اجرها مرتين تعمل صالحا نؤتها اجرها مرتين تعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما جڑیاں نبی پاک دیاں بیویاں سونے دیاں تابعدار رہن گیاں تے نیک عمل کرن گیاں اللہ فرماتے نے اسی نوات دورا اجر تیار کیتا ہے ڈبل اجر تیار کیتا ہے کلا اجر ہی نہیں دنیا دے رزق تے دنیا دیاں دولتاں نو کڈ کر والیاں نبی پاک دیاں بیویاں اللہ فرماتے نے وا آتدنا لها رزقا کریما فرمایا دنیا دی دولت نالوں بہتر اللہ نے جنت اندر تواڈے واسطے جنت رزق کریم دا انتظام کر چھڈیا ہے اللہ اے رزقاً کریمہ تو مراد جنت دا رزق ہے اللہ اے جدو نبی پاک دی زوجہ محترمہ ماڈی عائشہ تے الزام لگیا نا وہ تو بھی اللہ تعالی نے کوئی انج دے الفاظ قرآن پاک دے اندر نازل فرمائے فرمایا والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم فرمایا پاک عورت واسطے پاک مرد واسطے پاک عورت ایسا انہاں سارے الزامات تو بریے اللہ فرماندے نے اسی عائشہ نو معاف بھی کر دیتا ہے تے دے واسطے رزق کریم دا انتظام بھی کر دیتا ہے اللہ اللہ فرمایا ومن یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما دورا اجر جنت دے رزق دا وعدہ اللہ اللہ کون نبی پاک دیاں بیویاں میں اجتماعی طور تے فضائل امہات المؤمنین بیان کراؤں جمعے دا وقت ختم ہو جائے گا آئیے گھرات کچھ انفرادی طور تے نبی پاک نے صلوات و سلام دیاں بیویاں دا ذکر کرنا چاہنا ہوں اللہ اللہ نبی پاک نے صلوات و سلام نے تقریباً 40 سال دی عمر دے نبی پاک نے صلوات و سلام نے 25 سال دی عمر دے اندر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دن پہلا نکاح کیتا اللہ اکبر تے نکاح کردار دی بنیاد دے ہوئے حضرت خدیجہ نو اللہ دی قسم نبی پاک دا کلمہ پڑھن تو پہلا ہی لوگ طاہرہ کیا کر دے سن خدیجہ طاہرہ خدیجہ طاہرہ اللہ کردار پکیزہ ماں خدیجہ دا رضی اللہ تعالی اس دور دے اندر جس دور کے اندر جہالت سی بے پردگی سی جس دور کے اندر گناہ نو گناہ نہیں سی سمجھیا جاندا جس دور کے اندر لوگ بیت اللہ دا طواف بھی برہنا ہو کے کریا کر دے سن واہ ماں خدیجہ تیرے کردار تو صدقے جاواں اس دور کے اندر بھی اماں خدیجہ نو لوگ طاہرہ کیا کر دے سن کردار ہوئے تے انجدا سیرت ہوئے تے انجدی اللہ نبی پاک دے عقد کے اندر آئیاں بڑا مشہور واقعہ سن دے رہن دیو اللہ دی قسم سیرت نے گانا لکھے ہے نبی پاک نے حجرہ عروسی دے اندر قدم رکھیا نا تے آپ فرماندے نے خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نباہ نہ ہو سکے ہو سکتا ہے میرا تیرا گزارا نہ ہو سکے اما خدیجہ رو بھئیاں کہنے لگی محبوب جی کیویں دیاں گلاں کر دے ہو میں تے اللہ کولوں دعاواں منگ منگ کے لیا تواڈے کولوں تانوں اللہ کولوں منگ منگ کے لیا جے اللہ نے عطا کر دیتے تے پھر سونیو انج دیاں گلاں کیوں کر دیو واہ سونیا رہندی دنیا تک آن والے جوڑیاں نو زندگی گزارن دا طریقہ دس دیتا ہے صدقے جاواں آپ فرماندے نے خدیجہ تو دنیا دی مالدار ترین عورت ہے تے میں محمد دنیا دی دولت پسند کردا صلی اللہ پڑھو درود پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے سونیو
میں تواڈے گھر دے اندر قدم بعد دے اندر رکھیا سی اپنیاں ساریاں دولتاں تواڈے قدماں دے اندر رکھ دتیاں سن میری نظر دے اندر ہن دنیا دی دولت دی کوئی قدر نہیں جنوں تسی مل گئے اونوں کائنات دیاں دولتاں مل گئیاں جدے نصیباں دے اندر تسی آ گئے اونوں کائنات دیاں دولتاں مل گئیاں صدقے جاواں پھر ماں خدیجہ نے کیتیاں ہوئیاں گلاں تے پہرا دے کے وکھائے اللہ لانیاں سوکھیاں نے نبھانیاں لانیاں سوکھیاں نے نبھانیاں اوکھیاں نے لیکن ماں خدیجہ نے گلاں کر کے پہرا دے کے وکھایا میری او ماں بہنوں زندگی دے اندر اتار چڑھاؤ آندا رہندا ہے سدا دن اکو جے رہندے بولو سدا دن اکو جے رہندے اللہ کل دے جڑے فرعون سن اج ملک دے اندروں جناب اے دم دبا کے بھجدے جا رہے نے کل دے جڑے بادشاہ سن اج انہاں نوں چھپن دا بھی راہ نہیں لبدا اے تو پتہ چلدا سدا بادشاہی کیتی ہے اللہ دی ویکھیا نہیں بنگلہ دیش دے اندر جدے اندر بڑی آکڑ سی بڑا غرور سی تے پھر جان لگیا راہ لبیا تے حکمراناں واسطے بڑا وڈا پیغام ہے کرسی دے نشے دے وچ رہنا تے اج تیرے کولے کل کسی اور دے کولے رب دے کولوں ڈردے رہیا کرو تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ اما دی خدیجہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے محبوب جی مینوں دنیا دیاں دولتاں نہیں چاہیدیاں تسی مل گئے سب کچھ مل گیا جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا گئے جسے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا گئے بھلا کیا کرے وہ عیش و عشرت بھلا کیا کرے گا وہ عیش و عشرت نبی کا جس کو یارانہ ملا ہے صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حضرت خدیجہ بڑے اوکھے ویلے آئے بڑیاں اوکھیاں گھڑیاں آئیاں ماں خدیجہ نے قدم قدم تے وفاواں کیتیاں تے اج بھی کوئی بندہ مثال دیندا ہے نا مومن بندہ مسلمان بندہ بیوی نو خاوند نو اللہ کو اکبر سمجھان واسطے تے اج او مثال جدوں نبی پاک دی جناب آپ دی ذات پاک تے پہلی وحی نازل ہوئی نا تے رحمت کائنات گھر تشریف لے کے آئے آپ فرماتے نے خدیجہ مینوں انج لگدا ہے میری جان چلی جانی ہے مینوں اپنی جان دا خطرہ ہے تے ماں خدیجہ بولیاں فرماندیاں کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم انک لتصل الرحیم سونےو مینوں اللہ دی قسم اللہ تانوں کدی پریشان نہیں ہوئے توڑ دے گا اودی وجہ سونےو تسی رشتیاں دی بڑی قدر کردے ہو تہاڈی نظر دے اندر رشتیاں دی بڑی پہچان سونے ہو تسی تے کمزوراں نوں کما کے کھواندے ہو تسی تے یتیماں دا سہارا بن جاندے ہو او سونے ہو تسی تے راہی مسافراں دے جناب نال معاون بن جاندے ہو سونے ہو تسی کمزوراں دا اج کمزوراں دی مدد کرن والے ہو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ نے وفاواں کیتیاں پھر شیب ابی طالب دی گھاٹی دے اندر 2.5-3 سال میرے پیغمبر دے دکھاں تے بھکھاں دے اندر گزارے نے ایک دن بھی نبی پاک نو تانا نہیں ماریا اللہ اکبر اللہ نے نہ وفاواں دا مول پائے سیدنا حضرت ابو ہریرہ بیان کردے نے ایک دن اما خدیجہ نے نبی پاک واسطے کھانا تیار کیتا ہے ہائے ہائے میں قربان جاواں میں کہندا ہوں نہ پتہ نہیں کنے کو پیار نال اما خدیجہ نے میرے پیغمبر واسطے کھانا بنائے گا کنی کو محبت نال میرے پیغمبر واسطے کھانا تیار کیتا ہے گا
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا دے اندر رحمت کائنات دی بیوی مکہ المکرمہ دے اندر اپنی رہائش تو چلیاں نے. ادھر اماں خدیجہ ٹر پیاں نے, ادھر آسماناں تو جبریل ٹر پے نے. اللہ اکبر. ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں, جبریل پہلے آ گئے نے تے آ کے کہندے نے سنیو خدیجہ دیاں پیاں نے, تواڈے واسطے کھانا لے کے آندیاں پیاں نے. سونیو خدیجہ آن تے انہاں نوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا. اللہ اکبر. کلا سلام ہی نہیں, سونیو خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں بھی سنا دینا. حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا, خاتون اول نو جنت دا پیغام آیا. حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا, خاتون اول نو جنت دا پیغام آیا. او پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے, پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے. جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا, جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا. خاتون اول لئی جنت دا پیغام آیا. حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا, خاتون اول نو جنت دا پیغام آیا. خدیجہ تے خدیجہ سی میرے آقا فرماون, خدیجہ تے خدیجہ سی میرے آقا فرماون. محبوب دے ہونٹاں تے اے نا صبح شام آیا, خاتون اول لئی جنت دا پیغام آیا. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماں اما خدیجہ رضی اللہ تعالی عنہا ساڈی ماں مکمل جمعہ جا سکتے. اما خدیجہ دی سیرت ہے. دوسری بیوی میرے پیغمبر دی حضرت سودا, اللہ 50 سال تک جنی دیر تک ماں خدیجہ زندہ رہیاں نے, نبی پاک نے ہور نکاح کوئی نہیں کیتا. حضرت خدیجہ دی وفات دے بعد میرے پیغمبر نے حضرت سودا نال نکاح کیتا زیادہ عمر دی. اللہ اکبر. تیسرا نکاح میرے پیغمبر دا ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح مکے دے اندر رخصتی مدینے دے اندر. اللہ اکبر. ایوی عظیم منصب ماں خدیجہ دا نکاح مکے تے رخصتی ہائے صدقے جاواں, نکاح مکے تے رخصتی مدینے. اللہ اللہ غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام خود فرماتے نے عائشہ میرا تیرا نکاح ہون تو پہلا جبریل میرے کوڑے متعدد بار آئے تے ایک سبد رنگ دے کپڑے دے اندر تیرا عکس لے کے آئے, تیری تصویر لے کے آئے تے مینوں آ کے دسیا سونیو عائشہ دنیا تے بھی تواڈی بیوی ہے تے جنت دے اندر بھی تواڈی بیوی ہے. صدقے جاواں ماں عائشہ دے مقدرہ تو اللہ اللہ. تے ایک دن ماں عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے کول بیٹھیاں نے تے آپ فرماتے نے یا عائشہ ہائے یا عائشہ. میرے پیغمبر ماں عائشہ نو جدوں پیار نال مخاطب کر دے تے آپ عائشہ کہہ کے بلاندے. آپ فرماتے ہیں یا عائشہ یا عائشہ. عائشہ ہادا جبریل ہے, میرے پر جبریل آ کے بیٹھے نے تے عائشہ جبریل آئے نے تے تینوں رب دا سلام کہندے پے نے. جبریل آئے نے عائشہ تینوں رب دا سلام کہندے پے نے. عرشاں تو مولا نے لوگوں دتیاں گواں
سونے دی بیوی دا کردار بڑا سونا، میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا، سو رب دیو نبیاں دا سردار بڑا سونا، اداروں دا بڑا سونا، گھر بار بڑا سونا، بچیاں حیرت نل کے دیا سن انصار مدینہ دیا، تیرے سر دا شانی سردار بڑا سونا۔ اللہ اللہ میں صدقے جاؤ نبی پاک نے صلاۃ و سلام دی جوڑا محترمہ حضرت عائشہ رضی اللہ عنہا، میں کلی کلی نبی پاک دی بیوی دا تذکرہ کرا، وقت زیادہ ہو جانا ہے، دو تین نبی پاک دیا بیویاں دا تذکرہ کریے، بعد کسے پاسے لائیے، رحمت کائنات نے صلاۃ و سلام دی ایک زوجہ محترمہ جنہ دا نام زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا، یہ نبی پاک دی پھپھو دی بیٹی میرے پیغمبر دی پھپھو دی بیٹی، پہلا نکاح حضرت زید بن خارثہ نبی پاک نے خود پیغام بھیجیا، آپ فرماتے ہیں عبداللہ بن جاش حضرت زینب نے پائی، فرمان لگے عبداللہ بن جاش اپنی بہن زینب دا نکاح زید بن حارثہ دے نال کر دے، حضرت زینب نے بھی انکار کر دیتا، حضرت عبداللہ بن جاش نے بھی انکار کر دیتا، کیونکہ حضرت زید غلامی وچوں آزاد ہون والے، حضرت زید غلامی وچوں آزاد ہون والے تے حضرت زینب سردار گھرانے دی بیٹی، اللہ کو اکبر نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی تے صحابیاں حضرت عبداللہ تے حضرت زینب نے انکار کیتا ہے، اللہ نے قرآن پاک نازل فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله وقد ضل ضلالا مبینا۔ فرمایا کسی مومن مرد واسطے کسی مومن عورت واسطے نہیں جائز کسی کام دا فیصلہ اللہ تو رسول کر لین، اللہ تو رسول دا فیصلہ آن تو بعد بڑیاں مرضیاں کرے، اللہ فرماتے ہیں وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ فرمایا کہ جڑا بندہ اللہ تو رسول دے فیصلے تو بعد بڑیاں مرضیاں کر دے گمراہی دے اندر جہالت دے اندر، مطلب ہے ادھر اللہ دے رسول دا فیصلہ، ادھر جناب تیرے باپ دا فیصلہ، تیری ماں دا فیصلہ، تیرے بھراواں دا فیصلہ، تیرے رشتہ داراں دا فیصلہ، تیرے سجدے تے کہہ لو ایک پاسے اللہ تے رسول دا فیصلہ، ایک پاسے من دا فیصلہ، جدوں اللہ تے رسول دا فیصلہ دے پھر من دی نہیں مننی، آمنہ تے جن دی مننی ہے، اپنے من دی نہیں مننی، آمنہ دے چند کئی بندے نا کئی یار شادی تے کنجر نہ نچاؤ، کی کریے مولوی جی شادیاں روز روز ہوندیاں نے، بس دل کر رہا منڈے دے چاہ کر لیے شراب دی محفل سجاؤ، کیڑی گل ہے جی کیڑا مسئلہ ہے، شادیاں روز روز ہوندیاں نے، اللہ مہندی دی رسم نہ کرو، کوئی مسئلہ نہیں جی، بس کڑیاں کہندیاں نے منڈے کہندے نے مہندی دی رسم کرنی ہے، اے نہ کڑیاں دی مننی نہ منڈیاں دی مننی نہ دنیا دی مننی ہے، آمنہ دے لال دی مننی ہے۔ اے حضرت زینب رضی اللہ تعالی عنہا نے جدو قرآن سنیا نا آسمانہ تو قرآن پاک نازل ہویا وما کان للمؤمن ولا مؤمنہ وما ادھر رکھیا جائے فیصلہ بادیو میری ماما بھی پائیاں بہنہ بھی آئیاں کہہ دیں پردہ کریا کرو، کی کریے جی یہ جڑا پردہ تے پرانے دور دی گل ہے، جہالت دی گل ہے، اللہ کو اکبر میں کہنا پردہ کرنا جہالت دی گل نہیں، اے نبی پاک دے گھرانے دا طریقہ ہے، آسمان تو قرآن پاک اترے رب دا حکم ہے، اللہ
اللہ دے رسول دا حکم ہے اللہ سارا کچھ چھڑ دیو اللہ دے رسول دیاں تابعدار بن جو فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ جدو قرآن پاک دی آیت نازل ہوئی نا تے حضرت زینب نے اللہ دی قسم اپنے من دی نہیں منی اللہ کے رسول دی منی حضرت زینب نال نکاح ہو گیا بڑھ نہ سکی گزارا نہ چل سکیا حضرت زید چلتے چلتے نبی پاک پڑھے سونے ہو میری تے زینب دی نباہ نہیں ہوندی میں زینب طلاق دینا چاہنا آپ فرماندے نے زید اچھے طریقے نال اپنے گھر دا نظام چلا اپنے گھر دے معاملات سنبھال لیکن معاملات نہ چل سکے حضرت زید دا تے حضرت زینب دا جناب رشتہ ٹوٹ گیا علیحدگی ہو گئی میاں بیوی والا رشتہ ختم ہو گیا اللہ اکبر اللہ تے نبی پاک نے صلوات و سلام اللہ تعالی نے آسمان تو وحی نازل کر کے فرمایا سنیو اور تسی انج کرو زینب بنت جاش نال نکاح کر لو اللہ اکبر اللہ سنیو نکاح کر لینا لوگ گلاں کرن گے نبی پاک نے نکاح کیتا ہے مدینے دے منافقاں گلاں کیتیاں ماد اللہ کہ محمد نے اپنے بیٹے دی جناب متعلقہ بیوی نال نکاح کر لیے اللہ آسمان تو رب نے قرآن پاک نازل فرمایا ما کان محمد ابا احد من رجالکم فرمایا محمد مردوں کسے دے باپ نہیں زید تے میرے نبی دا لے بالک اور جناب منہ بولا بیٹا ہے اللہ پہلے حضرت زید نو زید بن محمد کیا جاندا سی جو قرآن پاک دی آیت نازل ہوئی ہے حضرت زید نو دوبارہ زید بن حارثہ کیا جان لگیا حضرت زینب میرے پیغمبر دے نکاح دے اندر آ گیا تے فرمایا کر دیاں سن نبی پاک دی بیوی حضرت عائشہ فرماندیاں نے حضرت زینب فرمایا کر دیاں سن میں او خوش نصیب کہ جدا نکاح آسمان تے عرش والے رب نے محمد پاک نال کیتا ہے چل تواڈے نکاح تواڈے ماں باپ نے کیتے نے میرا نکاح عرش والے رب نے کیتا تے نبی پاک نو کدی کدی محبت دے اندر آ کے کہندیاں سونیو میرا تواڈے تے بہتا حق ہے میرا تواڈے تے بہتا حق دی وجہ ہے سونیو میرا نکاح آسمان والے رب نے آسمان تے کیتا تواڈے نال تے دوسرا سونیو میں تواڈی پھپھی دی بیٹیاں بیویاں تے تواڈیاں اور بھی نے پر محبوب جی میں تواڈی پھپھی دی بیٹیاں اللہ اکبر لو گل مکدی مکائیے آخری باتاں کریے نبی پاک نے صلوات و سلام دی ایک بیوی جنہ دا نام سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر صلوات و سلام ایک دن فجر دی نماز پڑھ کے آئے اللہ اکبر آپ اٹھے نے فجر دی نماز با جماعت صحابہ نو پڑھائیے اٹھ کے آپ اشراق دے وقت واپس آئے نا اللہ اکبر رحمت کائنات دی زوجہ محترمہ حضرت جویریہ مصلی تے بیٹھیاں نے یہ میرے پیغمبر دا کار ہے اے بولو نبی پاک دا کار ہے خامد مسجد دے اندر نماز تے بیوی گھر مصلی تے بیوی گھر ایتھے خامد بھی ستا ہے تے بیوی بھی نبی پاک علیہ السلام دا کرانا آپ مسجد نبی دے اندر تے اما جویری اپنے گھر دے اندر مصلی تے نبی پاک تشریف لے کے آپ فرماندے نے جویریہ میں جویں چھڈ کے گیا وہیں بیٹھی ہے مفہوم بیان کر رہے ہیں حدیث دا یہ دا مطلب ہے حدیث پاک تو پتہ چل رہا ہے کہ نبی پاک جدوں مسجد دے اندر گئے سن حضرت جویریہ کتے سن او بولو کتے مصلی تے آپ فرماتے ہیں جویریہ جویں چھڈ کے گیا سو وہیں بیٹھی ہے جی سنیا میں رب دا ذکر کر رہی ہوں نبی پاک نے صلوات و سلام فرماتے ہیں جویریہ فجر دی نماز تو لے کے اشراق تک تو اتنے ذکر اذکار کیتے نو ایک پاسے تے میں اس دوران 4 جملے کہنے 4 کلمے کہنے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ ومداد
दा कलिमाती फरमाया फजर दी नमाज तो लेके शराक तक तेरे अज़कार एक पासे ते मेरे चार कलिमात एक पासे ये चार कलमे तेरी सारे जिक्र और अज़कार तिलावत इबादत नालों भारी ने अल्लाह मुहब्बत नबी पाक दा घराने जैसे घराने दिन अल्लाह दी कसमें मुहब्बत ते प्यार दियां जनाब सदावां ते वफावां नजर आंदियां ने जैसे घर के अंदर शबर नजर आंदा है तिलावत नजर आंदी इबादत नजर आंदी है अल्लाह फरमाते ने वज़कुरना मा युतला फी बुयूतिकुन्ना मिन आयातिल्लाहि वल हिकमा वज़कुरना मा युतला फी बुयूतिकुन्ना मिन आयातिल्लाहि वल हिकमा इन्नल्लाहा काना लतीफन खबीरा अल्लाह फरमाते हैं जो तुम्हारे घर के अंदर पढ़िया जाता है नाज़िल होता है उन्हें याद करो नबी पाक दियां बीवियां ने याद भी किया है ते पढ़िया भी है हालात नबी पाक दी जिंदगी दा नबी पाक दियां बीवियां ते जेड़ा रंग नजर आंदा है मैं बयान करा बड़ा वक्त दरकार है तिलावत इबादत सखावत बयान करा बड़ा वक्त दरकार है एक डेढ़ मिनट के अंदर गल मुकाना चाहना सैयदा आयशा रज़ियल्लाहु तआला अन्हा वास्ते ना एक दिन सैयदना हज़रत अब्दुल्लाह बिन जुबैर रज़ियल्लाहु तआला ढेर सारा मालो दौलत भेजिया हज़रत आयशा रज़ियल्लाहु तआला अन्हा ने सारा अल्लाह दे रस्ते दे अंदर खर्च कर दिता है सारा ही अल्लाह ते लौंडी कह लगियां मां जी अट ते तुहाडा रोदा सी अपनी अफतारी वास्ते ही कुछ रख लेंदियां हज़रत आयशा फरमांदियां ने तू पहले मैनू याद करा लेंदी ते अफतारी वास्ते तू थोड़ी बहुती चीज रख लेंदी सदके जाए नबी पाक दा घराने इहदे बारे अल्लाह फरमांदे ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैत व युतक्किरकुम तत्हीरा फरमाया असी इरादा कर ले नबी दे अहले बैत को पाक कर दिता है और कमाल दा पाक करना अल्लाह दी कसमें इन्हां दी हर लिहाज नाल सीरत पकीज़ा साफ सुथरी नजर आंदी है मेरी मां बहनों अगर जिंदगी गुजारन दा तरीका समझना चाहती हो आओ मां आयशा की सीरत नू पढ़ो मां खदीजा की सीरत नू पढ़ो और हजरत ज़ैनब की सीरत नू पढ़ो और हजरत हफ्सा बिन्त उमर रज़ी अल्लाह नबी पाक दा निकाह हजरत हफ्सा नाल होया ते थोड़ी दी तलख तबीयत दी असर हजरत हफ्सा नबी पाक ने अलैदगी करन दी कोशिश की थी अल्लाह ने जिबरील नू भेजा अल्लाह फरमाते ने जिबरील जा मेरे नबी नू जाके दस दे हफ्सा तो अलैदगी इख्तियार नहीं कर रही हफ्सा बड़ी रोजेदार है हफ्सा बड़ी शब जिंदादार है सोनियो मैं रब कहना वा हफ्सा जन्नत के अंदर भी तुहाडी बीवी है अल्लाह ताला नबी पाक दियां बीवियां दा एहतराम करन दी तौफीक अता फरमाए सोने दियां बीवियां साडियां एक बारी गज के बोलो नबी पाक दियां बीवियां साडियां नबी पाक दियां बीवियां साडियां आप दियां बीवियां साडियां अम्मा खदीजा साडी अम्मा सौदा साडी अम्मा आयशा साडी अम्मा हफ्सा साडी अम्मा ज़ैनब बिन्त खुज़ैमा साडी अम्मा ज़ैनब बिन्त जहश साडी अम्मा उम्मे हबीबा साडी अम्मा उम्मे सलमा साडी अम्मा मैमूना साडी अम्मा जवैरिया साडी अम्मा सफिया साडी अम्मा मारिया किब्तिया साडी अम्मा रेहाना साडी नबी पाक दियां बीवियां साडियां ते मावां दियां गुस्ताखियां मावा दियां गुस्ताखियां नहीं करी दियां अल्लाह मावा का एहतराम कर